میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس اور اللہ دے فضل نال ساڈے شہر چوں بھابیو تانوں مبارک ہوئے ایک دور سی مولوی چڑھتے سن اونٹاں تے کتنے مولوی چڑھتے سن اونٹاں تے میرے یزدانی نے آخیا وہ مولوی اونٹاں تے انج ٹنگے ہوندے نے جویں فیصلہ آباد کے گھنٹے گھر تے باندر ٹنگے ہوندے ایک ملا اشتہار چکی پھردا ہے جہدے تے نام لکھا ہے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ کا تے اشتہار دے اوتے عنوان ہے کہ اے جناب ولادت النبی صلی اللہ علیہ وسلم دے مبارک موقع تے اے جلسہ منعقد ہو رہا ہے جس دے اندر خطیب اسلام حضرت یزدانی رحمت اللہ خطاب فرمائے اے مولوی اشتہار اپنے جلسے چ وکھاندا پھردا ہے میں کہ یزدانی تیری عظمت نو سلام اور تیرے نام انہاں دے جلسیاں دی زینت بے شک تیرا نام انہاں دے جلسیاں دی زینت تیرا نام انہاں مروانے دے گھراں دی زینت ہے بے شک کریم تیرے پانی علامہ حبیب الرحمان صاحب گستانی اسلام علامہ حبیب الرحمان گستانی اور میں اگے آخیا سا گال کدنی جی پیو دے تے دلائل دا جواب دلائل نہ دے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس